میرے سجنو، بیلیو تے بزرگو، میں ہاں لوک داستان لکھاری شاعر نذیر سلطانی تے تسیں ویکھ رہے ہو جی ایس سٹوڈیو۔ میرے سجنو، ساڈی اج دی داستان دا ناں اے رانی کوکلاں۔ اس داستان دی فرمائش کردے نیں لاہور توں فہیم رضا، سکندر محبوب بھٹی، شاعر یوسف یار، پاکستان آرمی توں فوجی بھائی حمید رضا، کالے والا چیمہ توں ذکاء اللہ چیمہ، جنڈ اٹک توں اظہری اعوان، چڑھدے پنجاب توں بھوپندر سنگھ، بٹو لہری، درشن لال، آکاش براڑ، ہردیپ سنگھ، سندھو موگے والا، اوم پرکاش، رمیش چندر، پنتو کمبوج، سندیپ سائیں، سرندر پال، ہریانہ انڈیا توں جگجیت سنگھ، اٹلی توں ظفر ببلی بھٹی، سپین توں شبیر حسین آزاد، یونان توں اشفاق احمد، سعودی عرب توں ریاض احمد، بحرین توں حمزہ خان، سائپرس توں عامر چیمہ۔ میرے سجنو، ہن آؤنے آں اسیں اپنی اج دی داستان ولے۔ ایہہ داستان الیاس گھمن جی دی کتاب جنور باتاں وچوں لئی گئی اے تے ایہنوں شعری انداز وچ ڈھالدے نیں شاعر نذیر سلطانی۔ میرے سجنو، ہویا کجھ انج، اک آجاڑی اپنیاں بھیڈاں بکریاں دا اجڑ چرا کے جد شامیں پچھانہہ پرتیا تے نمانی اک بکری پچھے رہ گئی۔ اوہ بکری سون تے آئی سی، پڑے بنھ کے اصلوں تیار سی، رلکدی رلکدی ٹردی سی۔ پیڑاں دی ماری اخیر ڈھڈ ہتھوں اکا ای لاچار ہو گئی سی۔ سارا وگ بہتا ای اگے ٹر گیا سی، کسے نہ تکیا پچھے کی ہویا اے۔ بکری نوں اپنے اجڑ توں وچھڑن دا ڈاڈھا دکھ سی۔ جد اوہدے کولوں اک بھائی پٹھیاں دی پنڈ چکی لنگھیا تے اوس واج لائی، "بھائیا وے راہ جاندڑیا، میرا سنگ اپڑیا کنی دور؟" اوس راہی پرتاوا کیتا، "نی بکریے سلکھڑیے، تیرا سنگ پجا چوکھا دور۔" بکری بھیڑی پے گئی تے اوہ کی کہندی اے، ایہہ تہانوں گا کے سنا رہے نیں لوک داستاناں دے بادشاہ صادق بھٹی باغ موڑ والے تے ریکارڈ کردے نیں لالا جی۔ مٹھ پٹھیاں دی دے جا، تیرا بھلا ہووے بھائیا۔ کھا ترس میرے تے راہ جاندیا راہیا۔ میں بکری نمانی ایتھے رہ گئی آں کلی۔ دور گیا وگ میرا، میں تے ہو گئی آں جھلی۔ روگ پٹھیاں دا اوہنے یارو بکری نوں دتا۔ اوہدی ویکھ کے جی حالت اوہنے ترس جا کیتا۔ کہندی، بھلا ہووے تیرا، مان رکھیا ای میرا۔ اک رکھ تھلے یارو اوہنے لا لیا اے ڈیرا۔ اک راہی ہور آیا، راہی ہور آیا۔ اک راہی ہور آیا، پنڈ گڑ دی سی چائی۔ کہندی بکری جی اوہنوں، گل سن میرے بھائی، مینوں دسی جا توں جاندا، سنگ کتھے میرا گیا ای؟ کہندا سنگ تیرا دور راہے پنڈ دے پیا ای۔ کہندا سنگ تیرا دور راہے پنڈ دے پیا ای۔ کہندی گڑ تھوڑا دے دے، گڑ تھوڑا دے دے۔ کہندی گڑ تھوڑا دے دے، رب بھلا کرے تیرا۔ میں تے کلی ایتھے رہ گئی، سنگ دور گیا میرا۔ دو پیسیاں جی اوتھے کڈھ راہی نے پھڑائیاں۔ اوہنے منگ منگ یارو اوتھے کیتیاں کمائیاں۔ کلی کانیاں دی ویکھی، اوہ تاں اوہدے وچ گئی۔ اوہنے دتے تن جا یارو، سو اوہ تاں پئی۔ اک دتی اوس لیلی، دو دتے اوس لیلے۔ دتی گڑ نال گڑتی، پٹھے پائے اوس ویلے۔ میرے سجنو، لیلی چوکھی سیانی سی۔ اوہدا ناں اوس رکھیا دھی رانی کوکلاں۔ لیلے سن بھولے بھالے، ساؤ وچارے، اوہناں دا ناں پایا اچھو تے بچھو۔ بکری سبھ جایاں نوں راہیاں کولوں اگرائے گڑ دی گڑتی چسائی، نالے پولے پولے پٹھے کھوائے۔ فیر اوہنے ساریاں نوں چم چٹ کے پیراں تے کھلاریا۔ کھلوندیاں سار ای سارے لیلی لیلے نچن ٹپن ڈھے پئے۔ بکری اوہناں نوں ویکھ کے ماں واری واری آکھدی نہ تھکے۔ چاواں نال آپ وی چھڑاں ماردی پھرے۔ فیر اوہنوں کھان پین چیتے آیا۔ کلی رہندی سی وچاری، ایس لئی اوہنوں منگ پن کے گزارا کرنا پیندا سی۔ روز دیہاڑے نور پیر ویلے جدوں بکری خیر منگن گھروں ٹردی تے دراچھے جنوراں توں ڈردیاں ماریاں اپنے ایانیاں نوں اندر ڈک جاندی تے کلی دیاں باریاں کواڑ چنگی طرح ڈھو جاندی تے اپنی دھی رانی کوکلا نوں نصیحت کردی اے۔ اوہ کی نصیحت کر کے جاندی اے، صادق بھٹی پیش کردا اے۔ دھیے کنڈی نہ توں کھولیں، کنڈی نہ توں کھولیں، نہ توں اچی اچی بولیں۔ کوئی سن کے آواز، دھیے کوکلا نہ ڈولیں۔ جدوں شامیں مڑ آواں، اک آواز میں تے لاواں، ایہو مار کے آواز، دھیے کنڈی میں کھلاواں۔ دھی کنڈی چاڑھ لیندی، ماں منگن نوں جاندی، آکھے آواز کیہڑی لاندی، جدوں شام نوں آندی۔ اچھو بچھو نیں نیانے، اوداں دوویں رہندے روندے۔ مینوں ڈر ہے نہ کوئی، دھی کوکلا دے ہوندے۔ مینوں ڈر ہے نہ کوئی، دھی کوکلا دے ہوندے۔ فیر بوہا کھل جاندا، بوہا کھل جاندا، آ کے بچیاں چ بہندی۔ جدوں شامیں اوہ تے آندی، آ کے ایہو گل کہندی۔ اک گدڑ کمینہ وچوں جھاڑیاں دے جھاکے، اوہنے سن لئیاں گلاں، آواز لاؤندا اوتھے جا کے۔ اچھو بچھو نیں نیانے، اوہ تاں دوویں رہندے روندے۔ مینوں ڈر ہے نہ کوئی، دھی کوکلا دے ہوندے۔ آواز کوکلا نے سنی، کہندی آ گئی میری ماں۔ بوہا کھول لیندی یارو، اوہ تے ہو کے اگانہہ۔ میرے سجنو، دھی رانی کوکلاں بھلیکھا کھا گئی تے اس بوہا چا کھولیا، پر اپنے اگے بھکھا گدڑ تک کے اوہ چھال مار کے پڑچھتی اتے چڑھ گئی۔ بھکھے گدڑ اندر وڑ کے ماریا چھڑپا تے اچھو تے بچھو نوں نپ کے کڑک گیا۔ فیر اپنی کھندرے اپڑ کے دوواں مشوماں نوں سبوتا لنگھا لیا۔ جد بکری خیر منگ کے پچھانہہ پرتی تے دھی رانی کوکلاں اوہنوں سارا قصہ سنایا۔ کوکلاں نوں ایہہ نہیں سی پتہ گدڑ کیویں دا ہوندا اے۔ اس پاروں اوہنے دسیا، کوئی ترکھا جیہا جنور بھائیاں نوں چک کے لے گیا اے۔ بکری غصے نال لالو لال ہوئی تے بھجی بھجی لوہاراں کول گئی تے اپنے سنگاں نوں چنگی طرح ریتی نال ترکھا کروایا تے نالے اک داتری وی لے آئی۔ اس توں اگے دا حال تہانوں گا کے سنا رہے نیں صادق بھٹی باغ موڑ والے۔ سدھی شیر کول آئی، شیر کول آئی، کہندی کریے لڑائی۔ اچھو بچھو میرے کھادے، تینوں شرم نہ آئی؟ کہندا میں نہیں اوہ کھادے، اچھو بچھو دوویں بھائی۔ تینوں کنے شک پایا جے توں میرے کول آئی؟ کول جاندی بگھیاڑ، کہندی دیواں ڈھڈ پاڑ۔ اچھو بچھو میرے کھادے، ہن نکل توں باہر۔ کہندا میں نہیں دوویں کھادے، کاہنوں لڑن توں آئی؟ جا کے ہور کتے لبھ، کاہنوں گل پینی مائی؟ ڈھڈ گدڑ جی بھریا، اوہنوں نیندر سی آئی۔ کہندی آ کم ذاتا، آ کم ذاتا، میرے بچڑے توں کھادے، تیرا ڈھڈ اج پاڑاں، کرے میرے نال وعدے۔ گدڑ اٹھیا جی ستا، اگوں آکڑ وکھاوے، کہندا ہور کیہدی جرأت تیرے بچڑے نہیں کھاوے۔ ہن لا لے جنا زور، بھاویں کر جنا شور، چنگا میرے نال نہیں او تیرا نبھنا نہیں خور۔ چنگا میرے نال نہیں او تیرا نبھنا نہیں خور۔ میرے سجنو، بیلیو تے بزرگو، جدوں گدڑ نے آکڑ کے آکھیا، میں ای تیرے اچھو تے بچھو کھادے نیں، توں جیہڑا زور لا سکنی ایں لا لے، بکری نے تریکھے کروائے سنگ زور نال گدڑ دے ڈھڈ وچ مارے، اوہدا ڈھڈ پاڑ کے رکھ دتا تے فیر داتری نال ڈھڈ وڈھ کے اچھو تے بچھو نوں زندہ کڈھ کے لے گئی۔ میرے سجنو، بیلیو تے بزرگو، ایہہ سی ساڈی اج دی داستان تے ایہدے نال ای جی ایس سٹوڈیو ولوں شاعر نذیر سلطانی، ریکارڈسٹ لالا جی تے لوک داستاناں دے بادشاہ صادق بھٹی باغ موڑ والے نوں اجازت دیو۔ اسیں فیر کسے نویں داستان نال دوبارہ حاضر ہوواں گے۔ اودوں تک اللہ بیلی، اللہ بیلی، اللہ بیلی۔